تے کوئی ڈانگ ہو سہی سے یہ دیکھو یہ ڈانگ تھی نہ ماشاءاللہ سبحان اللہ بسم اللہ جائے دوست کھانا ہوئے تو بسم اللہ کرو کھاؤ تے یہ دیکھو تلے ہی باقاعدہ بہارے ماشاءاللہ ہیں پہ بچے ذرا چھوٹے چھوٹے بچے نہیں ہیں تو بہارے بھی ہیں پہ تو دے کھندیا پہ انہیں دیکھو راک بن دی پیا لے تے ماشاءاللہ رانگ وٹائی کھڑی ہے کھجی تے ماشاءاللہ جائیں جائیں دوست کھاونی ہوئے اجوا تو پیچھے سان رابطہ کرے سن او تو السلام علیکم سنگت کیا حال ہے ٹھیک ہو خیریت ہے اللہ پاک تو خوش رکھے ہنستے سے وستے رہو تو سارے دے دوسرا یوٹیوب چینل وقت پردیسی کھجن دے حوالے نال تو پہلے آکھیا سی ویڈیو بنے نو جیری ویڈیو بن سی کھجن دے حوالے نال تواڈے کنے اپڈیٹ پہنچ رہے سی تواڈی حیاتی دی خیر ہوے اج دے جڑے ساڈا ولاگ شروع تھیندا پے نا اج تک کھجن دے نا دسے سوں جبلی کیڑی کیڑی کھجی کیڑی ویرائٹی دی ہے ساڈے مدرے تے ماشاءاللہ کھجا ہیں کھجا گھٹ تھی وین تے وڈی کوڑ کوئی 15-20 نا ہن کھجے دے جڑا ایتھا ہیں پیا ٹھیک ہے نا یہ میری این سائڈ تے دے پے تو تساں اے مشکل والا پلاڑی نے یعنی کہ سارا کھجا مکس تھیا کھڑن تے ساری دوجی سائڈ تے اے ساری سکری ٹھیک ہے نا میں اندر ون کے جیری کھجی کھڑے جیری کھجی سعودی شوق دے نال کھندن او تو کو دسے نا جیری سٹاک کر رکھن او تو کو دسے نا باقاعدہ جیرے طریقے نال کھجا ساڈا کھادھا کھڑن تے جویں ساڈا ماشاءاللہ مزرا سونا شہزادہ تھیا کھڑے صفائی ستھرائی والے پاسوں سارا ٹوٹل تو کوال ٹو آل این ویڈیو دے وچ لکھنا ہے تے کوشش کرو ساری ویڈیو پوری پراپر ڈٹھی کرو تاری دی کھجی ہے ہوندے تلے کھڑا تے ایندے بوہارے ماشاءاللہ جڑے کھڑن تے حالی یعنی کہ رنگ حالی کہنی چاہیے پیا اے کوئی 10-15 ڈالے دیر ہے کھجے کو وہ تو بعد کھجا لاؤن چاون پائے سے لاؤن دا مقصد ہے کہ کھجا اپنا رنگ وٹاون پائے سن پیلا تھیون پائے سن جڑے رنگ دے ہیں وہ طریقے نال کھجا والا دی ہاں اپنا رنگ چاون پائے سن تے میں کھڑا ہی ٹائم سکری دے تلے اے تو سارے دے میرے تو بہارے کھڑے ہیں سکری دے ماشاءاللہ سکری دی کھجی ہے اے سعودی لوگ ای کو شوق نال کھندن تے اے جڑی کھجی ہے نا اینے میں مٹھاس تھوڑی یعنی کہ کم ہے تے کھجی ماشاءاللہ بہترین سونی کھجی ہے تے اکثر سوق دے وچ منڈی دے وچ زیادہ تر یہ کھجی وکدی ہے بیاں بھی ورائٹی ہیں یعنی کہ زیادہ چاہت ہی کھجی کو ہیں ہوں تو بعد والا میرے نال کھڑی ہے بھی کھجی بری دی بری دے بہارن اے متو کو لکھے نا اے جڑے بہارن بری دی ٹھیک ہے نا این دے بہارے جڑے ماشاءاللہ وڈے سارے ڈھیر سارے وڈے تے انہیں کو نواون انہیں کو تلے بدھن واسطے کافی ٹائم لگ ویندے تے 2 بندے 3 بندے کھڑن تے بلا پیچھے دکھائیں بہارے دکھاون بدھیندن تے اے جڑی کھجی نا اے ماشاءاللہ گندوڑا اینا میٹھا کھنڈ تھیندے جویں کھنڈ والی کار ہوندے ایک قسم دے جویں گوڑ نہیں کھندے تو ہی قسم دے ماشاءاللہ ایندا گندوڑا جویں پیلے تھیندن اینے شمرا کا کپی جن پائے ویندے اینے شمرا کا کپ کریں تے سعودی لوگ جڑے اپنے کنے سٹاک کر رکھندے نے زیادہ تر کوئی اپنا رکھ چھوڑے دے کھاون واسطے ای کھجی دا نام ہے بری ٹھیک ہے نا اے ہے بری کھجی تے بی کھجی کھڑی اگو تک لکھیندا اوندی ورائٹی بی ہے سارے کنے کوئی 10-15 ورائٹی ہیں کھجے دیاں اور جڑی کھجی کنے سنگت میں پوچھدا پیا نا وہ کھجی ہے تا چھوٹی خیر نال تے ماشاءاللہ یہ خلاصہ دی کھجی ہے جی میں پاکستان او پھیرے والے نہیں چاہیے ودے ہوندے پنڈ موٹر سائیکل تے جا سائیکل دے اوتے پھیرا مرن دے ودے ہوندے اے او کھجی ہے ایندے بندے نے کھیساں ای کھجی دا نام ہے خلاصہ ٹھیک ہے نا تے ایک کھیساں بنا تے سٹاک کر رکھے نے اکثر تو کو میں دکھے سا سی میرے روم تے ایک رکھی ہے کھیس میں او دکھے سا بلی اے او پنڈ تے اے خلاصہ دی پنڈ تھی کہ کھجی تھی گئی تے بیاں جڑا کھجن او تو میں وزٹ کروینا ماشاءاللہ سارے مدرسے تے جڑے ہیں نا کھجا تے سارے آل ٹو آل تک میں وزٹ کروینا تے اے جڑی کھجی دے تلے میں ہن اتھے کھڑدا پیا چھاں دے تلے نا اے کھجی ہے نپتالی یہ کہڑی کھجی ہے نپتالی کھجی ہے ٹھیک ہے نا این دے جڑے یعنی کہ پنڈ تھیندی ہے پاکستان اکثر پاکستانی سارے بیرا جڑے کارگو کرویندن ہی کھجی کو زیادہ تر ہی کھجی دی پنڈ جڑی کارگو وچ ویندی یعنی کہ خراب نہیں تھیندی اتنا او ٹھیک رہ ویندی ہے باقی پنڈ کو اکثر کیڑا وغیرہ کچھ الگ ویندے تے او اگو تو اگو بھی ہے کھجی دکھے نا جیری ماشاءاللہ تلے بہارے لڑک دیکھن جندے او کھجی دا نا تو کو دسے نا او کیڑی ہے دیکھنا اے کھجی ہے سلج ایندا دانا ماشاءاللہ این لمبا تھیندے ایندے تے پیو
ایویں لمبا تو آپ کو نظر دی پی سی پہلی ہر دانا تو سارا ایویں ہے لیکن کھجی دے کھاون دے وچ بیا ایک ذائقہ تھی ویندے اے سلج ہن بی تو آپ کو دکھے نا او کھجی ماشاءاللہ سارے کو پہلے آندی ہے اے کھڑی ہے ماشاءاللہ این کھجی دا نام ہے ونانا ماشاءاللہ یہ رنگ چاہی پیو سے میں تو کو دکھے نا او یہ کھجی جڑے نا اتھا کنے کہیں نہیں تے بی کھجی تے لازمی اس رنگ وٹائی پیو سے ہاں ہاں اتھا کہیں نہیں ہاں یہ ہے اے دے پہ کلر وٹائی پی ہن ماشاءاللہ یہ کھجی دا نام ہے ونان سائیں جو بھی ونان والے تے میں ڈٹھا ہے رتا گندوڑا تھیا کھڑائی میں او دیکھدا پیچھے کھندو ہاں یہ ہے ماشاءاللہ اے تو کو کیمرے میں پتہ نظر دا پہ بھاویں کہے نا اے کھڑا ہے ہاں یہ دانا ماشاءاللہ پٹے دے پیو یہ رتا گندوڑا تھیندا پہ ونان دی کھجی دا رتا گندوڑا تھیندے اے ماشاءاللہ کھجا والا لین اے تو بعد والا بی کھجی ہے کھڑی ہو تو کو دکھے نا میں کھجی جڑی زور دی نا وہ اے ہے انہاں نا ہے سنگائی باقاعدہ میں ہندی تصویر تو کو دکھے نا میں اپنی پروفائل دے اوتے دکھے سا تو کو ویڈیو جو بنے دا ودا سنگائی والی جڑی پینٹ دی کرتون اسا بڑے نو ماشاء سونی جند اے ہے نتا سیف یہ کھجی دا نا نتا سیف ہے یہ پیلی کھجی تھی بہار ہے ماشاءاللہ دیکھو کہ جڑے بہار ہیں انہوں تے ہیں تا 7-8 بہار ہیں لیکن بہار ہے ماشاءاللہ وڈے سارے ہیں وہ تو بعد والا اتھا آنے اے ہے سکری ہمرا او سکری ہے اے ہے سکری ہمرا این دے ماشاءاللہ ڈانگ شوق نال کھندن سعودی لوگ اے رتی پینڈ تھیندی ہے او پیلی تھیندی ہے اے رتی پینڈ تھیندی ہے اے مہو ماشاءاللہ سونا کھجا تھیندن اے کہ ہے بی اے کھجی ہے اے بارو بارو روڈ دے نال ہیں یہ وجہ ماشاءاللہ سونا کھجا تھیندن بی ایک میں کو کھجی یاد اندے پی ہاں سچے اجوا بھی ہے کھجی ایک ذہن بھولی کھڑی اجوا کھجی کھڑی ہے میں تو کو ہوندا وزٹ کرے سا ماشاءاللہ او کھجی تے ماشاءاللہ ڈانگی کیتی کھڑی ہو سے میں ہن وینا بس ہوں کو دے دا اون گندوڑے دے دوں تے ڈانگ دے دوں پتہ پکی کھادی نہ پے ہون کیونکہ ہی ٹائم کو اجوا تیار تھی کھڑی ہوندی ہے باقی ائی لو تھی گیا تو ساری ویڈیو کو پورا واچ کیتی اور میں دلدا تو اجوا لی کھجی دکھینا جو میرے اجوا کتھا ہے خیر میں کھجی دے نزدیک پڑیاں تو کو ہوا کہ تحفہ دکھے نا تحفہ ایک جیسے قسم کا تحفہ ایک بندہ آ دے نا بلی ایک قسم کا تحفہ ہے یہ او تحفہ ان دے واسطے پوری دنیا سکھدی ہے کیا سکھدی ہے پوری دنیا سکھدی ہے ہی کھجور کو کھاون واسطے ہر بندے دا دل آدے جو بلی میں اے پنڈ جڑی کھاواں ضرور کھاواں اون دے وچ جتنا شفا ہے اون دے وچ جتنا اللہ پاک نے یعنی کہ او اے جی نعمت ہے جو جڑا بندہ شوگر والا ہے بی پی والا ہے کوئی شے والا ہے وہ اگر 2-3 دانے کھائی گنے نا اللہ پاک اون دے وچ انجی شفا رکھے جو بہترین تھی ویندے شکر تے الحمدللہ اللہ پاک دے وہ تا ڈھیر سارے نعمت بندہ جتنا شکر ادا کرے تھوڑا ہے انسان کشا نہیں سمجھدا انسان جڑا ہے نا انسان دے بلی جیری شے ہوے میں بدھو کی دیا لیکن یہ جڑی شے ماشاءاللہ سبحان اللہ جڑا بندہ کھندے ہو شفا پیندے تے سارے کنے زیادہ ہی کہانی 2 کھجور 2 کھجن صرف زیادہ کھجا کہانی صرف 2 کھجن سارے کنے تے ماشاءاللہ اون دے اوتے اساں آپ خود ہی کھندو اور جلدا تو کو دا وزٹ کرنا ملی او کھجی کیڑی ہے او کھجی دا نا تو کو تھئی جولتے دسے دا ایتھا نہیں ملا سکدا تاکہ وہ کو پتہ لگے تو کو وہی جو بلی کھاون والا تو سم ہفتے لوگ جڑے نا ماشاءاللہ اللہ پاک میں دعا کرنا جو اللہ پاک ہر مسلمان کو جی کھجور کھاون دی سعادت نصیب کرے او جلو میں تو کو دکھے نا ملی او کھجی کیڑی ہے تے ماشاءاللہ پھلی پئی اسے ہن تے رنگ وٹائی پی ہمیں کافی ڈانگی حسن ہوندے ہوتے تے ڈانگ جڑے حسن کھاون دا سکھاؤ سو نہ تو بجے وہ رتے تو تھے کھڑے سے نہ تو ان دا رنگ تو وٹیا کھڑا ہو سی باقی کھجے کو جتنا آکھے ونجے میری دیر ہے تو ہے وڈی کاوڑ 15 تو 20 جڑے دے رہے ہوں تو بعد پنڈ دا سیزن شروع تھی سجرام دے وچ تے ماشاءاللہ میں او کھجی دے قریب پہنچیاں تے او کھجی دے نظارہ تو کو دکھے نا تے ماشاءاللہ اے کھجی آ گئی ماشاءاللہ اے کھجی ہے سبحان اللہ اے کھجی اجوا دی کیڑی اجوا دی
تے حالی ماشاءاللہ ڈانگ تک نہیں تھے تے باقی پینٹ ماشاءاللہ وڈی تھئی کھڑی ہے رنگ وٹائی کھڑی ہے ماشاءاللہ رنگ دیکھو کلر تو ماشاءاللہ کافی سارا چینج کر رہی ہے تے کوئی ڈانگ ہو سہی سے یہ دیکھو یہ ڈانگ تھی نہ وے ماشاءاللہ سبحان اللہ آلے تانی دے تے کھیسا کرنا چڑھیا کھیسا چڑھے سن ایک کھجی یہ تھی ویندی پئی اندے تے بہارے ماشاءاللہ کھڑن کوئی دوئے ہے کتے بیا ماشاءاللہ سبحان اللہ یہ دیکھو تلے ہی باقاعدہ بہارے ماشاءاللہ ہیں پہ بچے ذرا چھوٹے چھوٹے بچے نہیں ہنے تو بہارے بھی ہیں پہ یہ اجوا دی کھجی ہے ماشاءاللہ ہوں تو بعد بھی کھجیے ہے اجوا دی سارے کنے دو کھجوران دوہے درخت ماشاءاللہ کھجے نال ماشاءاللہ بھرے کھڑن اے ماشاءاللہ ایندے تے ہوسی کوئی نہ کوئی ڈانگ ماشاءاللہ یہ دیکھو یہ پکی کھندے کھڑن چیڑیاں شوڑیاں شو دیا کھندیا پہ انہاں دی خوراک بندی پئی آلے تے ماشاءاللہ رنگ وٹائی کھڑی ہے کھجی تے ماشاءاللہ جائیں دوست کھاونی ہوے اجوا تے پھر سان رابطہ کرے سن او تو اجوا کھویں ماشاءاللہ اجوا ساڈا ماشاءاللہ کافی سارا ماشاءاللہ پک گیا جو ایک دانا میں پٹا صحیح کھاواں ہاں جڑا ڈانگ تھی نہ وے یہ ڈانگ تھی نہ وے یہ کو کھا دے دو سبحان اللہ یہ تو سادے اس بلی کیوں کا نہیں پھلے پہ یہ گودا اصلے جے یہ نر یہ کھجے دے وچ بو رکھے رہندو ہنے دا یہ صرف سیالے دا پھٹ دے نا تے ہنے دا بیج جڑا ہوندے نا اندا دا پاؤڈر ہوندے او کھجی کو رکھنا پوندے تے کھجی وانی گکٹ پیندی ہے ادر وائز یہ نہیں سے رکھے دے نا تے پیچھے کھجی دے وچ ایندے وچ گندوڑے دے وچ گکٹ کانی ہوندی او جڑی اکثر وچ دے دے تساں تے او اگے تے تو دکھیندا جو بیلی ہن یہ بہو دور تو آیا ودا میں تہاڈے واسطے ویڈیو بناون واسطے ماشاءاللہ یہ اجوا دا ڈانگ پاٹایوں بسم اللہ جائیں دوست کھاونا ہوے تا او بسم اللہ کرو کھاؤ تے دوجا ماشاءاللہ بسم اللہ کرتے اساں تا کھندے بھی گودا جائیں بھرا کھاونا ہوے تے پیچھے ست بسم اللہ تے سن رابطہ کرے سن ساڈا نمبر میرا میں یوٹیوب دے ان باکس تے دیکھنے نا جائیں بھرا کھاونی ہوے اجوا دی پنڈ تے بسم اللہ ست بسم اللہ او تشریف گنو سنگتے کھوے بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ مٹھی ہے بہار ایندا اپنا ذائقہ ہے سبحان اللہ سبحان اللہ تے ہو گکڑی پک گئی ماشاءاللہ ایندی گکڑی کافی ساری پکی کھڑی ہے ایندی اپنی چاہت ہے بہار اے لو تھی گیا سارے دوستوں کو میری طرفوں